جا کہن لگے میں امیر حمزہ کو لے جاؤ ظالمہ عورت جڑے ویلے امیر حمزہ دی میت آئی نوجوانوں کلیجہ پھٹ جائے او جڑا نبی دا لاڈا چاچا ہے جڑا نبی دی عزت دا پہرے دار ہے ہندہ نے جڑے ویلے خنجر پکڑ لے آؤ امیر حمزہ سرکار دیاں پہلے اکھیاں نکالیاں انہیں پہلے سجی اکھ نکالی پھر امیر حمزہ بھی کھبی اکھ نکالی امیر حمزہ سرکار دا نک مبارک کٹے آؤ امیر حمزہ دا اوپر والا ہونٹ کٹے آؤ پھر نیچے والا ہونٹ کٹے آؤ پھر دائیں والا کان کٹے آؤ امیر حمزہ دا بایاں کان بھی کٹے آؤ پھر اس ظالمان امیر حمزہ دے سجے ہاتھ دیاں انگلیاں کٹیاں پھر کھبے ہاتھ دیاں انگلیاں کٹیاں پیراں دیاں انگلیاں کٹیاں او دی تسلی نہ آئی آگے رمضان شریف جڑا اس تو اچھا بولے اپنے ابو نا رمضان شریف چمرہ کر کے آوے تے تیرا کی جاندہ جڑا اس تو اچھا بولے حضرت سید و شہداء دا صدقہ نو جاگ دیا محفل نبی پاک دی زیارت عطا فرما ان کا میں تھے رکھیا جائے اللہ نے رجا فرمایا اللہ رسلنا کا شاہدہ و مبشر و نذیر لتؤمنوا بالله ورسوله وتعزروه وتوقروه وتسبحوه بكرة وأصيلا پروردگار نے فرمایا کملی بال ستن شاہد مبشر نذیر بنایا فرمایا لتؤمنوا ورسول فرمایا تھا کہ لوگ اللہ کے رسول دے ایمان لے آن وَتُعَذِّرُوهُ وَتُبَكِّرُوهُ فرمایا پھر نبی دی تذیر بھی کرن نبی دی توقیر بھی کرن وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا فرمایا پھر اللہ دیاں تسبیحاں پڑھن عرض کی دیا اللہ ایمان دے بعد تسبیح پھر نبی دایا دب رکھ اللہ نے فرمایا بندیا نانا ایمان دے بعد محمد عدب کر کے تسبیح پڑھ دیکھی تسبیح دا مزہ آندا کہ نہیں تکبیر نعرہ رسالت نعرہ حیدری آستان علیہ قبلہ شیخ الحدیث قبلہ پیر محمد عمران آسی صاحب سنی ماں دا پتر بولے سبحان اللہ اللہ فرمایا ایمان دے بعد پہلے تسبیح نہیں فرمایا ایمان دے بعد پہلے وَتُعَذِّرُوهُ وَتُوَقِّرُوهُ ایمان دے بعد محمد دی عزت پھر تسبیح ایویں تسبیحاں دے پینڈے پہ کے کدھرے محمد ادب نہ بھول جاؤں کدھرے نمازاں والے پینڈے پہ کے محمد ادب نہ بھول جائیں اللہ فرماتا تسبیحاں بھی انہاں دیاں قبول نہ جڑے محمد ادب کر کے پڑھ دے عارفان دے سلطان دا رنگ کی میں پیش فرمایا آپ ہی رجا فرما دینے علم پڑھیا جوہر نہیں بن دے جڑے ہون ذات کمینے وہ پتلو کبھی سونا نہیں بن جاؤ پویں جڑیے لکھ نگینے وہ شوم کھلو کدے دعوت نہیں مل دی پاویں ہون لکھ خزینے وہ بنا ادب نجات نہیں میرا کامل باہو پاویں مریے بچ مدینے ماشاءاللہ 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 یا نبی یا نبی سیدی مرشدی یا نبی یا تاجدار ختم نبوت زندہ باد محمد عمران آسی صاحب زندہ باد
آمین. ادب نبی تھی مومن ہومیں بے ادب صداؤں کمینے باج ادب دے بخشش نہ ہی پاویں مریے وچ مدینے. الدین کلہو ادب. صوفیات بزرگان دین فرماتے نے دین سارا ہے ہی محمد ادب. جڑا ادب ہی نہ کرے نبی دا دا کدا دین ہے. الدین کلہو ادب. اج میں شخصیت دا ذکر کرنے لگا جنہیں ایمان بھی لے آندا ہے ادب بھی کیتا ہے وَنَصَرُوهُ انہیں نبی دی مدد بھی کیتی ہے تے نبی تو جان بھی قربان کیتی ہے. تاجدار ختم نبوت کانفرنس سے او جڑا تاجدار ختم نبوت دا پہرے دار ہے ناموس رسالت دا اولین پہلے دار حضرت سید الشہداء حضرت سیدنا امیر حمزہ سرکار رضی اللہ تعالیٰ عنہ. حضرت امیر حمزہ دے نبی پاک نال بڑے رشتے نے مگر 3 رشتے بڑے اہم نے. ایک رشتہ کہ نبی پاک دے سکے چاچا نے باپ والو نبی دے چاچا لگ دیں ماں والو نبی دی خالہ دے بیٹے نے چاچا بھی لگ دینے تے خالہ زاد بھائی بھی لگ دینے. اور تیسرا رشتہ نبی پاک دے رضائی بھائی بھی نے یعنی کہ جڑی حضرت سویبہ نے حضرت امیر حمزہ سرکار نو بچپن چو دودھ پلایا اسے حضرت سویبہ نے میرے نبی نو بھی دودھ پلایا ہے. نبی پاک دے رضائی بھائی بھی نے سکے چاچا بھی نے خالہ زاد بھائی بھی نے. کس طرح میں تھوڑی وضاحت دے دے ماں تو پھر آگے چلیے. نبی کریم علیہ السلام دے دادا جان جدو حضرت عبداللہ نبی پاک دے ابو جی دا رشتہ کرن گئے نا حضرت وہب بن عبد مناف نبی پاک دے نانا جی دے گھر حضور دے دادا جی دا بچپن گزریا سی مدینے کیونکہ آپ بچپن چ یتیم ہوئے تھے. آپ دی امی جان نبی پاک دی پردادی حضرت سلمہ حضرت عبد المطلب نو اپنے نان کے نا اپنے پیکے لے گئیاں. حضور دے دادا جی اپنے نان کے پلے آپ جدو مدینہ طیبہ اپنے نان کے محلے آئے نا بنو نجار دے اندر تے آپ نو کسی نے دسیا کہ او جڑا دوڑا بچپن دا یارے نا وحیب او دا چھوٹا بھائی ہے وہب. نبی پاک دے نانا جی 2 بھائی سن وڈے دا نام وحیب تے چھوٹے دا نام وہب. آپ نے خیال آیا کہ منوں تے حضرت ابراہیم خواب وچ کہہ کے گئے نے کہ وہب بن عبد مناف دی بیٹی آمنہ نال اپنے پتر دا رشتہ کر کے آ تے رشتہ میں پتر دا کرنا ہے وہب دی بیٹی آمنہ دے نال تے یار میرا وحیب. وحیب نو خیال آنا ہے کہ میری بھی بیٹی جوان ہے تے وہب دی بھی بیٹی جوان ہے جے رشتہ لینا تے میں بچپن دا یارہ میری بیٹی دا رشتہ لو پر رشتہ تو ہی وہب دی بیٹی دا لیمن واسطے آگئے ہو. حضرت عبد المطلب حضور دے دادا جان بڑے زیرک بہت سمجھدار انسان سن. آپ نے وحیب نو فرمایا کہ تیری بیٹی نال شادی میں کروں گا اور وہب دی بیٹی آمنہ دے نال میرے پتر عبداللہ دی شادی ہوگی. حضرت آمنہ رضی اللہ تعالی عنہا تے حضرت حالہ رضی اللہ تعالی عنہا ادھوں میں چاچے تائے دیاں آپس کزن سن بہنا سن. وحیب دی بیٹی حالہ دے نال حضرت عبد المطلب دی شادی ہوئی تے وہب دی بیٹی آمنہ نال حضرت عبداللہ دی شادی ہوئی. عبداللہ تے آمنہ دے وچوں کملی والے پیدا ہوئے تے عبد المطلب تے حالہ وچوں امیر حمزہ پیدا ہوئے. سبحان اللہ. تو نبی پاک دے جے دادے وال ویکھیے تے باپ وال ویکھیے تے چاچا لگ دینے تے جے ماں وال ویکھیے تے خالہ زاد بھائی لگ دینے. تے رضائی بھائی حضرت سویبہ رضی اللہ تعالی عنہا والوں نے ان 3 رشتے ہو گئے بڑے ڈائریکٹ نبی پاک دے نال. کیسا منظر ہوئے گا جیڑے ویڑے چ کملی والے پڑھے اسے ویڑے چ امیر حمزہ پڑھے. ایک روایت چاہتا ہے کہ ہند نبی دے چاچا مر نبی پاک تو تقریباً 2.5 سال بڑے سن.
ایک روایت چاہتا 4 سال بڑے سال حضرت عباس میرے نبی دے بھی چاچا لگ دے. کسی نے ایک دن عرض کی تھی حضور تسی حضور دے تے چاچا لگ دے ہو پر ویکھن چ تے نبی پاک جڑا ہی لگ دے ہو تے تسی وڈے ہو کہ حضور وڈے نے. نبی پاک تے چاچا حضرت عباس نے فرمایا پیدا میں پہلے ہویا پاساں پر وڈا تے کملی والا ہی ہے نا. سبحان اللہ. جواب بھی دے دیتا تے ادب بھی رکھ لیا. فرمایا پیدا میں پہلے ہویا سا پر وڈا کملی والا ہی ہے. گرامی قدر حضرات اسے ویڑے چ حضور پلے تے اسے ویڑے چ امیر حمزہ سرکار پلے. کٹھیاں زندگی گزر دی چاچے تے بتیجے دی تے پیار چاچے تے بتیجے دا بے مثال سی. حضرت امیر حمزہ سرکار رضی اللہ تعالیٰ عنہ بڑے جری تے پہلوان سن. آپ پہلوانی کر دے سن. سینہ بہت چوڑا اے شیر والا چہرہ. میرے نبی نے فرمایا کہ میں نے اس رب دی قسم ہے جدی قبضہ قدرت دے اندر محمد دی جان ہے. میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا 7ویں آسمان تے لکھیا ہے اسد اللہ و اسد رسول ہی. فرمایا 7ویں آسمان تے لکھیا کہ امیر حمزہ اللہ دا بھی شیر ہے تے محمد دا بھی شیر ہے. ادھے تے جا کے میں انشاءاللہ آگے گفتگو عرض کرنی ہے. میں تو انہوں تھوڑا جا تعارف کرا لما. امیر حمزہ سرکار رضی اللہ تعالیٰ عنہ دی زندگی گزری شکار دے اندر. نوجوانوں ادھر میرے آقا نے نبوت دا اعلان کیتا نا. ہولے ہولے غریب لوگ کلمہ پڑھے پر حضرت امیر حمزہ نے اجے کلمہ نہیں پڑھیا. قال احمد والی صلی اللہ علیہ وسلم ایک دن مدینہ مکہ دی گلی دے اندر جا رہے. ابو جہل نے میرے نبی دے مدے تے پتھر مارے. نبی کریم دا خون نکلیا. کون ہے دے والی روندے روندے میں کعبے دے اندر آ گئے تے کعبے دی نوکری جو بہ کے کعبے والے ویکھدے نے نالے نبی کریم عرض کردے نے یا اللہ میں اپنے دکھڑے کلو سناواں. اج میری ماں بھی کوئی نہیں میرا باپ بھی کوئی نہیں. نبی کریم کدے امی نو یاد کردے نے کدے اپنے ابو نو یاد پہ کردے نے. ادھر امیر حمزہ جنگل وچ شکار پہ کردے نے. ایک ہرنی دے پیچھے گھوڑا دوڑایا. جڑے ویلے ہرنی دا نشانہ لے کے گلاب جڑے ویلے تیر چلاون لگے ہرنی نے مڑ کے ویکھیا تے مڑ کے کہن لگی مینوں کیوں پیا مارنا ہے. جا جے مارنا ہے اونوں مار جڑا محمد نو پیا ماردا. ماشاءاللہ اونوں مار جڑا محمد نو ماردا. امیر حمزہ نشانہ تیر دا لیا نا ہرنی بول پئی. حیران ہو کے نا تے تیر نیچے کر کے فرماندے نے ہرنیاں بھی بولن لگ پئیاں نے. ہرنیاں بھی بولن لگ پئیاں جانور بھی بولن لگ پے. ہرنی بول کے کہنے لگی اجے تے میں پئی بول نہیں ہاں تو تا پتھراں نو بول دیاں ویکھے گا. سبحان اللہ. ایتھے تے ہن پتھر بھی بولن گے. امیر حمزہ سرکار نو خیال آیا ہرنی گل کیویں دی کر گئی. دوڑے مکہ مکرمہ ول گلی وچوں گزر رہے ایک لونڈی ملی رستے دے اندر او بھی روندی. عبداللہ بن جدعان دی لونڈی کہن لگی کی فائدہ محمد انہیں چاچیاں دا انہوں پہ بیگانے مار دے رہے. امیر حمزہ نے دوسرا پیغام ملیا. جدو گھر گئے نا تے کھانا منگوایا تے نوکرانی کھانا رکھا لگی. ایک روایت پڑھے حضرت صفیہ آپ دی چھوٹی بہن نبی پاک دی پھپھو کھانا رکھا تے رو رہی ہیں. امیر حمزہ سرکار نے فرمایا رونی کیوں ہے. رو کے کہنے لگی کدی اج محمد یتیم نہ آندا لوکین یتیم سمجھ کے نہ مار دے. نوجوان امیر حمزہ نے فرمایا رونی کیوں ہے. کہنے لگی سنے ابو جہل نے نبی کریم نو مارے آئے. میرا بھتیجا سویر دا کعبے چ بہ کے پیا روندا ہے. انہوں کسی نے چپ بھی نہیں کرایا. امیر حمزہ دا خون کھولیا اپنا کمان پکڑ کے ابو جہل دے گھر گئے. او دے سر وچ کمان ماری او دا سر پھاڑے تے کعبے دے اندر آ کے نبی پاک نو سینے لایا. کہن لگے سنیا چپ کر جا میں تیرا بدلہ لے آیا. راوی لکھدا میرے نبی چاچے دے بازو چھڑا دیتے. فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں اج میرا کوئی بابا نہیں. اج کدے میری بھی ماں زندہ ہوندی انج نکراں چ کلیاں بہ کے نہ روندا. اج کدے میرا باپ زندہ ہوندا
مخلوق یتیم سمجھ کے نہ مار دے چاچے نے پڑھ کے سینے نال لایا کہنے لگے سونے میں تیرا بدلہ لے آیا نبی کریم فرما دینا چاچا جی مینوں بدلیاں دی لوڑ کوئی نہیں خوشی ادو ہی ہونی ہے جدا تساں میرا کلمہ پڑھ لینا امیر حمزہ نے محمد دا بازو پھڑ کے کھڑا کیتا فرمان لگے اے ابو جال سن لے مکے دے کافروں سن لو اج تو بعد کوئی محمد نو ہاتھ لگا کے وکھاوے اج تو بعد میں محمد نال کعبے چ آواز آئی جے تو محمد نال اسی تیرے نال نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حیدری اچھا بولو سبحان اللہ یا نبی یا نبی سیدی مرشدی یا نبی یا نبی محمد کار یار حقیقت کا خدا فرید حق فرید یا فرید تو محمد دے نال تے اسی تیرے نال ہاں تے جڑا ہو جائے میں نبی دے نال فتبیونی یحببکم اللہ تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے لنگر گھروں بھی کھا کے آیا کرو بندہ سبحان اللہ کیا جوڑا ہو جاتا ہے تو جدی امی دس کے بھیجا تو پلیا ہی حضور دے لنگر تے سننی ماں دا پتر بولے سبحان اللہ بھائی ہاتھ چاہ کے نعرہ مار کے بولو سبحان اللہ ایک درخت لگتا ہے سبحان اللہ کہیے تے جنت وچ آج جدو محدث قصوری دی بارگاہ جو واپس جاؤ تے جا کے گھر جدو اکھ بند کرو تے جنت دی سیر ہوئے تے پتہ لگے میں تے پورا باغ جنت لگا کے آیا اچھا بولو سبحان اللہ اکھیا میں محمد دے نال گھر آ کے لیٹے نہ تے خیال آیا اے کی جذبات وچ کی کر بیٹھا ہے کلمہ پڑھا ہے دین بدل لے ادھی رات ہوگی تے سوچ دے ہی گزر گئی کی کراں دین چھڑ دیتا ہے پرانا نواں دین اپنا لے کلمہ پڑھ لے نبی دا ٹھیک ہویا کہ غلط ہویا نیند نہ آوے عشق لگ جائے نا نیند نہیں آندی صوفیاء فرماتے نے عشق زدی بچے دی طرح ہوں دے گھر بچے ایک زدی بچہ ہوئے نا تے نہ سوندا تے نہ سون دیندا ہے عشق بھی آ جائے نا تے نہ سوندا ہے سبحان اللہ اس عشق دیکھے عید ابلڑے نے اس عشق دیکھے عید ابلڑے نے اے اپنی مرضی کردہ ہے بندہ ٹنگیا رہندا سولی پہ نہ جیوندا ہے نہ مردا ہے جے بابا بولے سادی زبان سے کہاں کہ انج پڑھا گا عشق کردہ سزا اپنی مرضی دے کم نہ راوے خدا نہ قراوے خدا جتھے جاوے جکا دے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا بے خدا تکبیر نعرہ رسالت نعرہ حیدری تیرا شاہ میرا شاہ تیرا شاہ میرا شاہ تیرا شاہ میرا شاہ ماشاءاللہ اچھا بولو ان سبحان اللہ بھائی نہ سوندا تے نہ سون دیندا ہے رات تارے گن دیاں گزر گئی
تے خیال کیا من اے ٹھیک کیتا ہے کہ نہیں، ٹھیک کیتا ہے کہ نہیں، نہ جدو دل وچ کوئی خیال آیا نا کی کراں اٹھے تے کعبے چا کے تے کعبے دا پردہ پھڑ کے نا اکھاں وچ اتھرو تے رو کے کہن لگے اے کعبے والیا اج میں تیری بارگاہ چ کلا رات دے اس ویلے آ کے عرض کرنا کہ جیڑا دین ٹھیک ہے نا میرا دل اس دین والا پھیر دے۔ ادھر اے دعا کر رہے تو ادھر سجدے چ میرے نبی دعا پہ کر دے۔ نبی پاک سجدے چ رو کے کہندے نے جے محمد دیاں اکھیاں ٹھنڈیاں کرنیاں نا تے میرا چاچا مینوں دے دے، میرا چاچا مینوں دے دے جے میریاں اکھیاں ٹھنڈیاں کرنیاں نا۔ ادھر سرکار دعا کر رہے، ادھر امیر حمزہ کعبے دا پردہ پھڑ کے دعا کر رہے۔ اللہ کریم نے حضرت امیر حمزہ دے دل نو اسلام وال پھیر دیتا۔ افمن شرح اللہ صدرہ للاسلام فہو علی نور من ربی، نوجوانوں اللہ نے سینہ کھول دیتا تے کشادہ کر دیتا۔ نوجوانوں حضرت امیر حمزہ دوڑے دوڑے نبی دی بارگاہ دے اندر آئے۔ نوجوانوں جڑے ویلے کلمہ پڑھ کے مومنہ بن گئے، انہاں امیر حمزہ سرکار نے تلوار پکڑ لئی تے کعبے دا نالے طواف کر دینے، نالے کہندے نے اج تو بعد محمد نو ہاتھ لگا کے کوئی وکھاوے میں محمد نال۔ نوجوانوں سارے مکے دے اندر دھوماں پہ گئیاں۔ امیر حمزہ نے محمد دا کلمہ پڑھ لے آئے، امیر حمزہ محمد دا کلمہ پڑھ لے آئے۔ اجے 3 دن گزرے نے ایمان قبول کیتے ہیں، اچانک میرے نبی دی نگاہ عمر فاروق دے چہرے تے پہ گئی۔ حضور نے عرض کی تھی یا اللہ جے مینوں اسلام نو عزت دینی جے مینوں حمزہ دی تئی مینوں عمر بھی دے۔ امیر حمزہ دیتا ہے میں نے عمر بھی دے دے۔ 3 دن پہلے حضرت امیر حمزہ نے قبول کیتا اسلام، 3 دن گزرن دے بعد حضرت عمر فاروق دی واری آ گئی۔ بولے ہی نہیں سبحان اللہ۔ یہ تھوڑی دیر پہلے میں موضوع بیان کیتا تھی حضرت سید الشہداء مفتی صاحب قبلہ نو بڑا پسند آیا، فرمان لگے سانو بھی آجو ہی سنا دیو۔ اے دے واسطے میں نے کم از کم 2.5-3 گھنٹے چاہیے دنے حضرت امیر حمزہ دا تعارف کرانا واسطے، مگر میں توڑا امتحان نہیں لینا، میں بالکل مختصر آج انشاءاللہ عرض کر دینا، او دے بچی سارے موضوعات آ جا من گے بعد او دے باسطے میں نے توڑی سبحان اللہ درکار ہے یار۔ نکر والے نہیں بولے تسی بھی اچھا بولو سبحان اللہ۔ یقین کرو محبوب سارے دا سانجا یہ سارے ہی بولو سبحان اللہ۔ جدو حضرت عمر فاروق دے دل دی تبدیلی ہوئی نا، عشق رسول آ گیا کفر دی جگہ، دار ارقم دا کے دروازہ کھڑکایا نا، حضور نے دیکھو کون ہے، دروازے وچوں ویکھ کے نہ تے حضرت بلال ادھر دوڑ گئے، حضرت عمار بن یاسر ادھر دوڑ گئے، او جڑے غریب صحابہ سن انہاں دیاں دوڑاں لگ گئیاں۔ قولیں دے والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا دوڑ دے کیوں چھپ دے کیوں، عرض کی تھی کملی والے آئے عمر آگے ہیں، عرض کی تھی کملی والے تلوار ننگی لگے آیا ہے، عرض کی تھی سونے عمار دائی بڑا ہے، اس ویلے امیر حمزہ نے تلوار لے رائی، فرمان لگے چھپانا یہ جنگی نیت لگے آیا ٹھیک ہے، یہ بری نیت لگے آیا ہے، آج تلوار بھی عمر دی ہوئے گی، گردن بھی عمر دی ہوئے گی، میرے آقا نے فرمایا چھپونا، عمر آیا نہیں میں مانگ کے لیا۔ آپ نہیں آیا مانگ کے لے آئے، مانگ کے لیا۔ دروازہ کھلے نہ پیرتا جدو حضرت عمر فاروق آئے تے کلمہ پڑھن لگے نا تے قدمہ تے ہاتھ تے گردن آ میرے والے ویکھیا جے، گردن نیوی کر کے نبی پاک دے سامنے بیٹھ گئے۔ حضور فرمایا عمر کدھر آئے ہیں، میری تقریر دا جملہ نچوڑ جو عمر کدھر آئے ہیں، تین گردن نیوی کر کے نا او عمر جدو کچھ زمانہ ڈردا سی، او داؤن نیوی کر کے نا تے میرے نبی دے سامنے پتہ کی کہندے نے یا سچی پوچھے مائیا تے سر تے تیرا لین آیا سا پر ہن اپنا دینا آیا، میں اپنا سر تیرے قدمہ سے رکھنا آیا، میں نے کلمہ پڑھا تے غلامی چ قبول کر۔ میرے نبی نے حضرت عمر فاروق نے کلمہ پڑھایا تے اللہ دے بارگاہ وچ اس ویلے مبارک باد آئی، پڑھا او آیت جڑی اللہ نے مبارک بھیجی سی حضرت عمر فاروق دے ایمان تے۔ چلو تسی نہیں بولے پھر کدے پڑھ لواں گے سبحان اللہ ماشاءاللہ۔
بے مرشد نال میں کدے بولیا نہیں، مرشد والا بولے سبحان اللہ۔ جڑا جڑا ہاتھ نہیں چکدا نال دا بیلی سہارا کراؤ تے دا ہاتھ چاہ کے اچھا جا بولو سبحان اللہ۔ اللہ نے رضا فرمایا ایھا النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین۔ اللہ نے فرمایا کملی والے آ جڑے تیرے ایمان والے یار نے نا، جڑے تیرے اتباع کرنے والے، اے بھی تیرے لئے کافی نے تے ہن اللہ بھی تیرے لئے کافی ہے۔ آ جڑے بیلی لکھ دینا میرے لیے اللہ ہی کافی ہے، انہوں نے رب دی قرآن دی اس آیت نے جواب کی فرمایا، اللہ فرماندہ اللہ بھی کافی ہے، وَمَنِ اتَّبَعَكَ مِنَ الْمُؤْمِنِينَ۔ جڑے مومن نبی دی اتباع کر دینے یہ بھی کافی نے، یہ بھی کافی نے۔ ہن اگلی گل سنیے، جدو حضرت عمر فاروق کلمہ پڑھیا نا تے نبی پاک تھوڑی دیر دے بعد نماز پڑھن لگے تے حضرت عمر فاروق کہندے کملی والے اے کی کرن لگے ہو؟ حضور فرمایا اسی اپنے رب دی عبادت کرن لگے ہیں تے عمر فاروق کہندے نے اسی کوئی چھوٹے ہیں؟ فرمایا عمر اجے بھی کوئی شک کی؟ عرض کی تھی سونیا نہیں شک نہیں، میں نے پاک کے کملی والے اسی سچے ہیں تے فرما پوچھنا کیوں ہے؟ عرض کی تھی کملی والے میں کلمہ نہیں پڑھیا تو پھر بھی چھپ کے عبادت کرے، میں کلمہ پڑھ لما تو پھر بھی چھپ کے عبادت کرے تے عمر دے کلمہ پڑھن دا کی فائدہ ہے؟ عرض کی تھی او اپنے جھوٹے خداواں دی عبادتاں کعبے چ بیٹھ کے کر دینے، اسی سچے دیاں چھپ کے کریے نہ سونیا ہی عمر دے بارے چ ہی نہیں۔ اٹھ کملی والیا آج کعبے چل کے اپنے رب دی عبادت کریے، اٹھ کملی والیا۔ ہن میرے نبی اٹھے، توجہ ہے، اچھا بولے سنی ماں دا پتر۔ قال اے والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابہ دو کتارہ بنا لو، ایک کتار دی اگے حضرت عمر تلوار لے کے جا رہے ہیں، ایک طلب کا کتار دیا گر حضرت امیر حمزہ اگے تلوار لے کے جا رہے۔ مکے دیاں گلیاں جو پہلے دن صحابہ دیاں کتاراں جا رہی ہیں، درمیان سے کملی والے جا رہے، سارے مکے دے کافر ویکھی جا رہے ہیں، نوجوانوں جڑے بڑے کعبے دے اندر ہیں، سارے کافر نگاہ اٹھا کے چودھری ویکھن لگے پے۔ عمر فاروق نے عرض کی تھی کملی والی آؤ پر نماز، میرے نبی نے نماز دی نیت کر لئی، امیر حمزہ تے عمر فاروق نے کعبے دا طواف کیتا، تلوار لہرا کے کہنے لگے جنہیں اپنی بیوی بیوہ کرنی ہے، جنہیں بچے یتیم کرنے ہیں، جنہیں ماں دی گودی اجاڑنی ہے، اج ساڈے نبی نو عبادت کر دیا روک کے وقت۔ قبلہ شیخ الحدیث جناب قبلہ مفتی محمد احمد علی صاحب قادری، جناب قبلہ پیر محمد عمران عاصی صاحب، جناب زاہد بٹ صاحب۔ ہن بولو سبحان اللہ۔ ہاں جی صدقے جاؤ، ہن بولو سبحان اللہ۔ اسلام دی اکھ نے منظر جدو پہلی بار ویکھیا، اے دو تلواراں لے کے جدو میرے نبی دے شیر کتاراں دے اگے ٹر دے آئے۔ اگلی گل سنو، جدو نبی پاک ہجرت کر کے آئے نا مدینہ طیبہ، ابو جہل نو اتنی تکلیف، کہنے لگا میں تے انہیں پہرے دار بٹھائے سان تے محمد مکہ چھڑ کے مدینے پہنچ کے میں گئے۔ گرامی قدر حضرات، ابو جہل نے لشکر تیار کر لیا، کہنے لگا ہن میں مدینے تے حملہ کرنا ہے، میں محمد نو کدھر بھی معاذ اللہ چین نہ بیٹھا نہیں دینا۔ میدان بدر اسلام تے کفر دی پہلی جنگ یوم الفرقان، اچانک میرے نبی نو مدینے خبر ملی کہ ابو جہل مدینے تے حملہ کرنے والے، ابو جہل مدینے تے حملہ کرنے والا۔ میرے نبی صحابہ نو کٹھا کر لیا، فرما صحابہ کی کرنا چاہیے مشورہ دیو، کسے کوئی مشورہ دیتا۔ صحابہ نے عرض کی تھی کملی والے ایک باری آ لینا دے۔ حضرت بلال حبشی اٹھ کے کھڑے ہو گئے، جملہ سنو مفتی صاحب کی بلال،
بلال حبشی نبی پاک دے مکھ والے ویکھ کے کہندے نے کملی والے ایک واری ابو جہل نوں بدر دے میدان چ آ لین دے مکھی او مینوں ماردا رہیا نا ہن میری واری ہے ہن میری واری ہے کملی والے آ لین دے ابو جہل ایک واری مکے تو نکل کے آوے صحیح بدر دے میدان وچ ہن واری میری ہے بدر دے میدان وچ سب نو پتہ سی کہ ابو جہل 1000 پہلوان لے کے آ رہے ہیں میرے نبی جدو اپنے مجاہدہ دی گنتی کی تھی 313 کنے 313 ادھر 1000 ادھر 313 شراب تے کباب دے نشے چو دھوت آ رہے اس 17واں روزہ رکھ کے ٹرے کسے دے پیٹ تے ایک تے کسے دے پیٹ تے 2 پتھر بندے نے کمر سدھی رہے سر تو لے کے پیرا تک لوہے دے لباس وچ لدے ہوئے آ رہے تے آ جڑے مدینے فقیر ٹرے نا جدے کول تہمد ہے اودے کول چادر کوئی نہیں جدے کول قمیض ہے اودے کول چادر کوئی نہیں جدے کول چادر ہے اودے کول قمیض کوئی نہیں او کسے دے کول نیزہ کسے کول بھالا کسے کول ڈھال کسے کول تلوار ہے جڑے مکھیوں آ رہے تے آ جڑے مدینے ٹرے نا او مدینے اس کھجور دیاں ٹوٹیاں ٹہنیاں لے کے ٹر پے نہ تیغو تیر پر تکیا نہ نیزے پر نہ بھالے پر بھروسہ تھا تو ایک سادہ سی کالی کملی والے پر آگے بدر دے میدان سارے نو بڑا چاہے کافرہ نو مارندہ پر جنو سب تو بہتا چاہے نا او میرے نبی دا چاچا امیر حمزہ سرکار ہے اینا چاہ کہ حضرت جی جدو میدان بدر ٹورے نا تے آپ نے شتر مرغ دا شکار کیتا شتر مرغ دا شکار کر کے تے او جڑی شتر مرغ دے سرک دے ہوتے سرخ رنگ دی کلگی ہوندی ہے نا او کلگی نو کٹ کے نا تے اپنے امامہ شریف تے ایتھے لگا لیا آج میں تے سبحان اللہ گھر جا کے بولے کلگی لگا لی اپنے امامہ شریف ہوتے تھے 2 تلوارہ لے کے ٹرے میں کتاب اچ پڑھیا کہ بدر تے احد میدان حضرت امیر حمزہ نے 2 ہاتھ نہ تلوار چلائی 2 ہاتھ نہ تلوار چلان دے نوجوانو جڑے بلے بدر دا میدان سج گیا ایک باری نبی کریم نے ادھر ویکھے ایک باری ادھر ویکھے آؤ اپنے فقیران دی حالت میں کہ سجدے تھے میرے آنکھوں پہ عرض کی دی اللہ میں پتھر کھا کے 313 بنائے نہیں عرض کی دی اللہ مارا کھا کے کڈیاں تے ٹر کے 313 بنا کے لے کے آئے آجے مر کے قیامت تک تیرا نام لینے والا کوئی نہیں آوے گا اس درد نال میرے نبی رہے میرے نبی دی کملی مبارک کدیاں تو سرک گئی صدیق اکبر نے جفا مارے آؤ عرض کی دی سونے رونا او بیخ اللہ دی مدد آ گئی ٹھنڈی جی ہوا چلی میرے آقا پر میں کون اب دی آئی کملی والے آئی میکائیل 1000 فرشتہ لے کے آیا میرے نبی سجدے تے رو رہے ٹھنڈی جی ہوا چلی فرمایا کون ہے آکھیا اسرافیل 3000 فرشتہ لے کے آیا میرے نبی سجدے تے رو رہے ٹھنڈی جی ہوا چلی فرمایا کون ہے آواز آئی جبرائیل 5000 فرشتہ لے کے آیا میرے نبی سجدے تے رو رہے ٹھنڈی جی ہوا چلی فرمایا کون ہے آکھیا اسرائیل ملک الموت آیا اٹھ کے فرمایا تو کدھر آیا تو تے جانا لینا ہونا ہے کہنے لگا کملی والے آؤ باقی ادھر آئے نے میں ادھر آیا آجی باقی ادھر تے میں گوانڈیاں والا آیا میں بس سلام کرنا آیا تیرے غلامانوں ویڑے تیرے دشمنہ دے ہو جاوڑن آیا میں ادھر آیا آہا ہن بدر دا میدان سج گیا پتہ نہیں کیڑا چاہ سی صحابہ نو اینا ماریا ابو جال ورگے نو نکے نکے 2 بچیاں مار دیتا بڑے بڑے امیہ بن خلف والے سردار مر گئے بڑے بڑے سردار کافران دے 70 سردار مرے کنے
70 قیدی تے 70 سردار بڑے بڑے کافرہ دے وڈے سردار بدر دے میدان چ مر گئے. سبحان اللہ. نانا اس جملے تے آکھی جڑے میں بولن لگا تے میرا دل ٹوٹ جانا ہے. پتہ کیوں؟ میں محنت بڑی یہ دیتے کی تھی اس جملے دی تلاشی. جملہ سن لو. وہ جڑے 70 کافران دے سردار بدر دے میدان چ مرے سن انہاں وچوں 35 کلے مولا علی نے مارے سن. پر آ جڑا میں اگلا جملہ بولن لگا نا اصل میرا جملہ ہو گیا آج دے عنوان دا. نوجوانوں جڑے 70 کافر مارے گا نا 35 کلے مولا علی نے مارے. مولا علی ہونے جنہ دا لقب ہے اسد اللہ، اللہ دا شیر. اللہ دے شیر نے 35 سردار کلے نے مارے. پر او جڑے 70 قیدی بنے سن انہاں نوں صحابہ جڑے ویلے رسیاں نال بند کے مدینے ول لے کے جا رہے او ایک دوجے نوں پوچھدے نے او کلغی والا کون ہے؟ صحابہ نے فرمایا او نبی دا چاچا امیر حمزہ ہے. تے کافر ایک دوجے نوں کہن لگے اج سانو سب تو بہتا اے کلغی والے مارے. اللہ اکبر اللہ اکبر. کلگی والے آج سانو سب تو بہتا مارے ہے. جدر ویکھ دے سا کلگی والے ہر پاسے نظری آؤندا سی. او تباہی مچائی حضرت امیر حمزہ نے کافران دے. او یار میں نو سچی دسو جڑا 35 مارے او سیدنا مولا علی اسد اللہ، اللہ دا شیر. تے جنوں کافر کہن سانوں بہتا انہیں ماریا او اللہ دا بھی شیر ہے تے محمد دا بھی شیر ہے. میرے نبی فرمایا اسد اللہ و اسد رسول ہی. اللہ تے او دے رسول دا شیر امیر حمزہ. ہاں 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 اینا ماریا اینا ماریا. مکے پیغام پہنچی کہ مارے گئے تے سارے ہی مارے گئے. لٹے لٹائے مکے آئے نا. میں کتاباں چ پڑھیا کہ بدر دے میدان دے بعد مکے چ کوئی ایک گھر بھی ایسا نہیں سی جس گھر وچ صفے ماتم نہ بچھی ہوئے. او حال کر کے نبی دے غلاماں نے کافراں دا بھیجیا. کسے دا خالو مریا، کسے دا چاچا مریا، کسے دا باپ مریا، کسے دا دادا مریا، کسے دا پتر مریا، کسے دا بھتیجا، کسے دا بھانجا مریا. ایک گھر بھی پورے مکے چ ایسا نہیں سی کہ جدا کوئی نہ کوئی مریا نہ ہوئے. ابو جال دی ماں مکے رو رو کے کہندی ہے وے لانتیا جے مرنا سی تے کدھر ابو بکر دے ہتھوں تے علی دے ہتھوں مردا. وے نکے نکے بچوں دے ہتھوں مر گئے آگئے. اتنا روئے مکے والے، اتنا روئے بدر دے میدان دے بعد کہ آخر ایک دن مکے دے سردار کعبے چ کٹھے ہو گئے تو انہاں آکھیا جے ساڈے رون دی خبر مدینے پہنچ گئی نا تے پلے تے اگے ککھ نہیں رہا تے جڑا بچ گیا رہنا او بھی کوئی نہیں. مفتی صاحب میں کتاباں چ پڑھیا کہ مکے پابندی لگ گئی کہ اج تو بعد روے کوئی نہ. بڑا رونا آندا نا تے چھپ کے روے، آواز باہر نہیں نکلنی چاہیے. بزتی بڑی ہو گئی. کوئی وین نہ کرے. میں کتاب بچ پڑھیا ایک چودھری دا پتر میدان بدر چ مریا. وہ چھپ کے روندا تے اچانک ادھی رات دا ویلا تے کسی عورت دی چیخ کے رون دی آواز آئی. غلام نو بھیج کے کہندا پتہ کرو کدھر رون دی اجازت تے نہیں مل گئی میں بھی رواں. غلام دوڑ کے گیا تو انہیں آکھا نہیں رون دی اجازت نہیں ملی. اور فلانی عورت دا گھوڑا مر گیا تو وہ پہ روندی ہے. سر تے ہاتھ مار کے کہندا گھوڑا مر جائے رو سکدے، پتر مر جائے رو بھی نہیں سکدے. حال نبی تے یاراں کر دیتا ہے. پتر بھی مر گئے تے رو بھی نہیں سکدے. ایسا نبی دے غلامہ حال کیتا. جدو انہاں دیا تھوڑیاں طبیعتاں سنبھلیاں نا تے انہاں ایک میٹنگ بلا دی تے انہاں آکھیا ہن کرنا کہ یہ پلے تے رہیا ککھ نہیں. انہاں آکھیا ایک باری پھر جانا پینا تے بدلہ پورا لے کے آواں گے. بدلہ سا مدینے والے کو لینا. سب تو
بہتا جنہاں نے کافرہ نے آکھیا اساں بدلہ لینا امیر حمزہ کو انہیں بڑا مارے انہیں بہتا مارے نوجوانوں پھر بدر دے بعد احد دا میدان سجنا سی کافران دی کل جڑی طاقت ہے سی انہاں ساری طاقت نے کٹھا جمع کیتا اساں ہن مدینے تے حملہ کرنا تے بدلہ لے کے آنا گرامی قدر حضرات ہر ایک نے ثواب سمجھ کے اپنا حصہ دیتا کسے گھوڑے دیتے کسے تلواراں دیتیاں کسے نے اناج کسے نے پیسے دیتے کوئی کافران دا گھر ایسا نہیں جنہیں اپنا حصہ نہ میدان بدر تے احد چ ڈالے ہوئے مکے دے اندر ایک عورت ہے جدا نام ہے ہندہ اس ہندہ دے باپ عتبہ نو حضرت امیر حمزہ نے بدر دے میدان قتل کیتا ہندہ ایک غلام دے کول آئی جدا نام سی وحشی حبشی غلام نیزہ مارن دا بڑا ماہر سی گھما کے نیزہ مار دا سی حبشی طریقے دے نال تے انسان نو وار جدا ادھر لگ جاندو سی وہ بچ نہیں سی سکتا ہندہ نے وحشی نو بلایا تے وحشی نو کہہ لگی کہ جتنا میرے کل زیور ہے تینوں پتہ میں مکہ دی چودھ رہا نا سارا تیرا کہنے لگی کہ میں تینوں آزادی بھی لے کے دے مانگی خرید کے آزاد کر دا مانگی تے میرے کل جتنی زیور ہے سارا تینوں دے مانگی بس میرا ایک کم کر کے آ انہیں پوچھا کی کہنے لگی احد دے میدان چ جاؤ تو کسے وال نہیں بکھنا بس امیر حمزہ نو شہید کرنا میں وہ کل اپنے باپ دا بدلہ لینا واشی کہندہ کہ میں نے خیال آیا کہ مال بھی مل رہی ہے تے آزادی بھی مل رہی تے کرنا کی یہ ایک بندہ ہی مارنا ہے واشی کہندہ سارے مکے والے احدیاں تیاریاں کر رہے تے میں امیر حمزہ نو شہید کر دی تیاری پہ کرا اپنے نیزے نو تیار کر لیا تے اپنے گرنو آزمان رہے بار بار تاکہ میرا نشانہ خطا نہ جاوے ادھر جڑے میرے تیاری مکے ہوگی تو ادھر مدینے میرے آقا نے سارے صحابہ نو کٹھا کر کے فرمایا صحابہ مشورہ دیو کہ کافر دوبارہ مدینے تے حملہ کرن لگے نے کی کریے ایک صحابی نے اٹھ کے عرض کی تھی یا رسول اللہ میرا مشورہ ہے کہ اس وار اسی مدینے تو باہر نہیں نکلیں گے انہاں کافران مدینے تک آ لیں دے ساڑیاں گلیاں تک آ جامن اسی اپنی چھتاں تے پتھر جمع کر کے رکھنے جو ہی کافر ساڑیاں گلیاں چ آمر گئے تھے اسی پتھر مار مار کے انہوں اپنی گلیاں چ مار دے مانگے میرے نبی نے صحابہ نے فرمایا صحابہ کی خیال ہے امیر حمزہ اٹھ کے کھلو گے عرض کی تھی مدینے دے تاجدارہ جے میری پوچھے تے اسی اڈے بزدل تے نہیں کہ کافرن اپنے ویڑے تک آؤں دیں بولے نہیں سبحان اللہ بھائی شیر سی نا آکھیا کملی والے ہو ساڑیاں گلیاں تک آ جانتے اسی چپ کر کے بیٹھے رہیے نہیں سونے اسی مرد میدانہ تے میدانہ چ جا کے لڑا گے کملی والے تو اعلان کر جی میں میدان بدر چ یاد کر دے گئے نے کافر احد میدان چ بھی یاد ہی کر دے جاؤں گے کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم نو اپنے شیر دا مشورہ پسند آیا حضور نے فرما تیاری کرو اسی احد میدان چ جنگ کرانگے سج گیا میدان احد گرامی قدر حضرات صحابہ اونج لڑے جی میں میدان بدر چ لڑے نوجوان نباشی کہندہ معذرت امیر حمزہ بردیاں رکھے آئے کہندہ میں بیکھے آج در امیر حمزہ جاندے نے کافران دیاں دوڑاں لگ جاندیاں نے کدھر امیر حمزہ دی تلوار جا رہی کشتہ سے پشتے ملا دے جا رہی انج گردناں اٹھ دیاں نے کہ میں خزاں ویسے درختاں دے پتے جڑ دینے انج کافران دیا گردناں پیاں جڑ دیاں نے کدھر امیر حمزہ پہ جان دینے انج لگتا جی میں پیٹا پیچھے شیر لگ گیا ہے نوجوانوں پیٹا لکھا بیان شیر کوئی بڑھایا جائے امیر حمزہ جدر جدر جا رہے کافران دیا سباں وچ ماتم بچھان دے جا رہے پاشی کہندہ میں خیال کیتا اتے بڑا جری پلوان ہے کہ میرا وار خطا ٹر گیا کہ امیر حمزہ بچ گیا میں کوئی نہیں بچنا کہندہ میں انہیں چھپ کے بیخ جا رہے آؤ اچانک امیر حمزہ نے ایک کافر مارن واسطے اپنا ہاتھی اٹھایا آپ کے پیٹ مبارک تھوڑا جہا پہ پردہ ہویا پاشی کہندہ میں وار نشانہ لے کے کیتا ہوں نیزہ جا کے امیر حمزہ دے پیٹ جو لگیا امیر حمزہ نے انج میرے تے حملہ کیتا ہوں کہ میں بکھڑے آیا شیر ہوں گا
پاشی کہندا مینوں خیال آیا کہ اے میرے تک پہنچ گیا میں بچنا کوئی نہیں رستے دے اندر حضرت امیر حمزہ نوں ٹھوکر لگی آپ ایک کنویں دے اندر گر گئے ایک گھڑے دے اندر گر گئے پاشی کہندا میں چھپ کے اڈیکدا رہا دیکھا کدوں گھڑے چوں نکل دین اور امیر حمزہ نہیں نکلے نوجوان احد دی جنگ ختم ہو گئی باسی کہندا میں ڈردا جڑے ویلے گھڑے دے قریب آیا کہندا میں دور بیٹھ کے پتھر مارے پتھر امیر حمزہ نوں لگے آپ دے جسم وچ جنبش کوئی نہ ہوئی میں سمجھ گیا شہید ہو گئے جا کے انہوں ہندہ نو اطلاع کی تھی کہنے لگا سونا تیار کر میں تیرا بدلہ لائے آیا ہندہ کہنے لگے میں امیر حمزہ کو لے جاؤ اس ظالم آیا اور جڑ والے امیر حمزہ دی میت آئی نوجوانوں کلیجہ پھٹ جا جائے او جڑا نبی دا لاڈا چاچا ہے جڑا نبی دی عزت دا پہرے دار ہے ہندہ نے جڑے والے خنجر پکڑ لے آؤ امیر حمزہ سرکار دیاں پہلے اکھیاں نکالیاں انہیں پہلے سجی اکھ نکالی پھر امیر حمزہ بھی کھبی اکھ نکالی امیر حمزہ سرکار دا نک مبارک کٹے آؤ امیر حمزہ دا اوپر والا ہونٹ کٹے آؤ پھر نیچے والا ہونٹ کٹے آؤ پھر دائیں والا کان کٹے آؤ امیر حمزہ دا بایاں کان بھی کٹے آؤ پھر اس ظالمان امیر حمزہ دے سجے ہاتھ دیاں انگلیاں کٹیاں پھر کھبے ہاتھ دیاں انگلیاں کٹیاں پیراں دیاں انگلیاں کٹیاں او دی تسلی نہ آئی انہیں سینہ جاگ کیتا پھر پیڑ جاگ کیتا پسلیاں توڑیاں پسلیاں توڑ کے سینہ کھولے سینے دے وچوں کلیجہ کڈے کلیجے نوں اپنے منہ چ ڈال کے چباندی رہی نوجوانوں کلیجہ جی دے وچ نبی دا عشق بھرے آیا ہوا سی امیر حمزہ سرکار دا مسئلہ کر دیتا گیا امیر حمزہ سرکار دے جسم سے عذاب روکے نے ہار بنایا ہاروں نے اپنے گلے میں جتنے کلو کے کہنے لگی مدینے والے میں اپنے باپ دا بدلہ لے چلی نوجوان جڑے ویلے جنگے احد ختم ہو گئی سارے اپنی لاشاں پہ ڈھونڈ دین کہ نبی پاک کی کوئی کرگل کری جا رہے سرکار فرما دینے دیکھو میرا چاچا امیر حمزہ کتے چاچا نظری نہیں آ رہے میرے چاچا کتے نے مولا علی کہنے لگے کملی والے آؤ میں اپنے تیرے چاچے نو ڈھونڈ کے لے کے آنا مولا علی جڑے ویلے ڈھونڈ دے آئے آگے امیر حمزہ دی لاش ویکھی مولا علی ورگا شیر بھی چیخا مار کے روندا ہے مولا علی روندے نبی کریم دی بارگاہ تے آئے میرے آقا فرمایا علی میرا چاچا کتے وے عرض کی دی سنے کیڑی چاچے دی حالت میں ویکھ کے آیا سونے تیرے کولوں ویکھی نہیں جانی فرمایا مینوں چاچے دی میت لے جاؤ میرے آقا جڑے ویلے چاچے دی میت تے آئے اپنے چاچے دا حال ویکھے آؤ سرکار زاروں کی دار رو پہ کتاباں کے لکھے کملی والے کبھی جو نہیں رہے کہ نو صدی آڑے میرے نبی چاچے دی میت روئے آر پہ کڑی فرما دینے ٹر گئے نے دلدار دلان دے ٹر گئے نے دلدار دلان دے تے بدن ہو چکے محرام اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جد یارا نبی پاک اپنے چاچے دے سینے دے لینڈ کے رہی جا رہے فرما دینے چاچا اٹھ میں نے سینے نل لال ہے میرے آقا چاچے دی میت رہی جا رہے نوجوانوں میں کیڑا رنگ دے آؤ اے دن چڑی آتے دیگر ہوئی کہ پنچھی گرابل آئے او نہیں آنے پھر محمد
محمد اے موت جنا لے جائے ادھر کسی نے نبی دی پھپھو حضرت صفیہ نے دسے آؤ تیرا ویر شہید ہو گئے ہیں حضرت صفیہ رضیاں احد میدان سے آئیاں لوگاں نے کہہ دیا ہٹ جاؤ مینوں اپنے ویر دی میت ویکھ لین دیو نبی پاک نے فرمایا دوڑو کہ میری پھپھو نو روک دیو او دے کول ویر دی حالت ویکھی نہیں جانی پتر نے جاؤ کہ ماں نوں جفا مارے آؤ عرض کیتی امی جی تو آڈے کل مامو نہیں ویکھے جانے ماں نے پتر دے پونتے تے پر مارے آؤ فرما دیا وے ہٹ جاؤ مینوں ویر ویکھ لین دے نبی پاک نے پھپھو نوں سینے نال لایا فرمایا پھپھی ماں تیرے کلوں ویر نہیں ویکھیا جانا ہاتھ جوڑ کے کہن لگیاں کملی والے آ ویر ویکھ لین دے سونے آج شیر رب دا ہے میں شیر دی بین ویر ویکھ لین دے او بہن آ کے بھائی دے سینے تے لے لے حضرت صفیہ کے ویر دے سینے تے لے لے نوجوانوں اس ویلے حضرت صفیہ نے دو چادرہ نویاں لے آکے نا تے امیر حمزہ دی میت رکھ کے عرض کر دیا سونیا میرے ویر نو کفن دے دے آج سید عالم صلی اللہ علیہ وسلم دے غلاموں میرے آقا علیہ السلام امیر حمزہ دے 70 جنازے پڑھے کنے 70 میتاں ایک ایک کر کے میرے نبی دے سامنے لے آندیاں گئیاں تے میرے نبی نے ایک ایک کر کے سارے دا جنازہ پڑھیا اور پہلی میت امیر حمزہ سرکار دی رکھی سارے تے ایک یا دو چار جنازے پڑھ گئے امیر حمزہ تے 70 جنازے پڑھے گئے جب کفن دیندہ ویلا یا تے ایڈا جنا تے جوان میرے نبی دا چاچا چادر رکھ دینے تے سر ننگا ہوندہ سر کج دینے تے پیر ننگے ہو جاندے میرے نبی نے فرما چہرہ کج دیو تے پیروں تے گھاس پھوس رکھ کے تے میرے نبی نے اپنے چاچے دی قبر انور بنائی نوجوانوں کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے ساری زندگی اپنے چاچے دیاں یاداں ستائیاں وحشی اجنے شہید کیتا سی نا عرصہ دراز دے بعد جدو کلمہ پڑھنا آیا نا تو میرے نبی نے فرمایا وحشی کلمہ تے پڑھ لے پر میرے سامنے نہ آیا کر تو سامنے آنا میں نے چاچا یاد آ جانا ہے میں نے چاچا یاد آ جانا اسے وحشی نے پھر مسلمہ قذاب جھوٹے نبی نو قتل کیتا تے وحشی فرمان دے اندے سان لوگو خیر الناس نو بھی میں شہید کیتا تے شر الناس نو بھی میں ہی قتل کیتا ہے مفتی صاحب آخری گل نے میرے نبی ایک دن عمرہ کر کے مکے تو مدینے وال ٹورے تے کہ چھوٹی جی بچی دوڑ کے آکے میرے نبی نو جفا مار لیا تو کہہ دی میں مدینے نال لے جو میرا مکے کوئی نہیں نبی پاک غور نال ویکھا تے بچی میرے نبی دے چاچا میر حمزہ دی بیٹی حضرت امامہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار چاچے دی بیٹی نو سینے لگا کے بڑی دیر تک چاچے نو یاد کر کے روندے رہے حضور نے فرمایا صحابہ کون میری اس بتیجی تے میری بیٹی نو پالے گا مولا علی اٹھ کے کھلو گے عرض کی تھی سونیا میں پالا گا فرمایا کڑے رشتے نہ عرض کی تھی سونیا تیرے چاچے دی بیٹی تے میرے بھی چاچے دی بیٹی حضرت جعفر تیار اٹھ کے کھلو گے عرض کی تھی میں پالا گا فرمایا کڑے رشتے نہ عرض کی تھی حضور میرے چاچا دی بیٹی بھی ہے تے اس بچی دی خالہ میری بیوی ہے حضرت زید بن حارثہ اٹھ کے کھلو گے کہنے لگے میں پالا گا فرمایا کیڑے رشتے نہ کہنے لگے جدو مدینے تو صحابہ نو بھائی بھائی بنایا تو امیر حمزہ نو میرا بھائی بنایا اے میرے بھائی دی بیٹی میری بھتیجی حضور نے فرمایا جعفر تیار اس بچی نو گھر لے جاتے نو پال کے جوان کر کیونکہ خالہ دار سب تو بہتا حق ہوں دے ماں دے بعد نوجوانوں جڑے بچیاں نو جب دفن کر رہے میں انہوں نے پیغام دینا چاہنا تو جڑے بچی نو قتل کی تمیاں والی دے نوجوان نے میرا نبی نہیں آیا تے بچی پیدا ہوندی تے کوئی کہندا میں ماراں گا کوئی کہندا میں ماراں گا کوئی کہندا میں ماراں گا تیرے آؤں تو صدقے جاواں کملی والے تو آیا تے کوئی کہندا میں پالاں گا کوئی کہندا میں پالاں گا کوئی کہندا میں پالاں گا ماشاءاللہ میرے نبی نے دھیاں دی لاج رکھ لی جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی دھیاں نو بھی عزتاں ملیاں بھر گئے کاسے خالی اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ جدو اللہ میری تواڈی حاضری نو قبول فرمائے آمین